اللہ نے رضا فرمایا وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا۔ اللہ نے فرمایا کملی والے آؤ سلام میں اس دن ہوتا جدو تیری ولادت ہوئی، تیرے ہون دے دن تے بھی سلام ہے، تیرے جان دے دن تے بھی سلام ہے۔ کدے اللہ فرما رہے تیری معراج تے تیرے میلاد تے سلام، نالے رب قسمیں اٹھا رہے آؤ، نالے رب یار تے میلاد تے سلام پہ کردائے۔ نوجوانوں جے رب سلام کریں اسی کیوں نہ کریے جنہ گناہگاراں دی بخشش دا سامان بن کے کملی والا دنیا تے آ رہا ہے۔ نوجوانوں کملی والے آئے ساڑی بخشش دا سامان لگے آئے، اس ویلے لباوے چے رب حبلی امتی ہے۔ جدو معراج دی رات آئی کملی والے چادر تان کے لیٹ گئے، اللہ نے فرمایا کملی والے دکھی کیوں ہو؟ عرض کی تھی یا اللہ کالے امت گناہ نے کدرے میرے غلام دوزخ جنت سڑ جان۔ اللہ فرمایا کملی والیا کالی کملی دی بکل مار لیں، کالے گناہ امت لے لیں، کالی رات میں اپنی لے لینا، آجا عرشہ سے گل کریے آج جی میں آکھے گا اومئی کر لوا۔ کملی والا آوے تے تیری میری بخشت سامان لگے کہ امی فرما دیا لب پہ ہل دے مکان لا کے سنے کہ آواز آئی رب حولی امتی تے عرش تے بٹھا کے رب نے فرمایا کملی والا جب مانگے جو مانگنا ہی اکھے امتی۔ آخری ویلے جدو قبر انور چ رکھیا حضرت قسم بن عباس میرے نبی دے چچا زاد آپ فرما دے میں آخری بندہ جڑا نبی پاک دی قبر انور چ نکلیا تے آپ فرما دے میں خیال آیا آخری باری محمد دی زیارت پھر نہ کر لواں کہندے میں اب حضور دے چہرہ انور تو جدو کپڑا ہٹایا تے قبر چ ویکھیا سرکار دے لب پہ ہل دے سن میں کان لا کے سنیا تے آواز آئی امتی لے چلنا پیر باہو دے دربار ہوتے یار اونچا بولو ثواب سمجھ کے تے ثواب دی نیت نہ بولو سبحان اللہ۔ اجڑی ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چل دی ہے نا اے میری توہاڑی آواز لے جے مدینے تے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں کملی والے اکھی بیخ کے آئیاں ادھی رات و رات گزر گیا تیرے غلام اجے بھی تیریاں راواں پہ اڑیک دے عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ میں اللہ دا ای بھی کہنا پارا نال صفات اے سرور عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی پہ ہدایت پسارا ہوں میں قربان تھی باہو جنہ ملیا نبی سہارا۔ میلاد ہوئے یا معراج ہوئے ہے تیری میری بخشش دے سامان۔ تائیوں تجدو شب معراج نبی پاک فرماتے نے میری ہوئی نا حضرت بابا آدم علیہ السلام نال ملاقات دائیں ویخ دینے تے ہس دینے تے بائیں ویخ دینے تے رون دینے نبی پاک نے فرمایا بابا جان کیوں رون دے ہو؟ آپ نے فرمایا ویکھو نا میرے بیٹے محمد ادھر دیکھنا تے میریاں او روحاں میرے پتر میری اولاد جڑے نیک نے انہاں وال ویکھ کے تے میں ہسنا کہ جنت جان گے تے جدوں میں بائیں ویکھنا تے آ دوزخی نظر آندے نا تے میری اولاد نافرمان بھی ہوئے ہوندی تے اولاد پیاری ہے نا اکھیا انہاں وال ویکھ کے رونا دوزخ وچ سڑ جان گے تے نبی پاک فرمان لگے بابا جی روو نا آ جڑے نیک نے نا اے تسی رکھ لو تے آ جڑے گناہگار نے اے مینوں دے دیو چلیاں بخشوا کے لے کے آواں گا۔
تیری رحمت تو صدقے گرامی قدر حضرات میلاد ہوئے یا معراج ہوئے ہے میری تیری بخشش دے امان کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی امی جان امینہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہ فرما دیا کہ 12 ربیع الاول دی رات 11-12 دی درمیانی سوموار دا دہاڑا تے گھر وچ میں کلی ساں ان میں تو انہوں بچپن رسول سناوا لگا انہوں صرف لذت لین لے نہیں سننا یاد رکھیے گا بچپن ہوئے جوانی ہوئے میرے نبی دی زندگی دا ہر لمحہ اسوہ حسن آئے اللہ کرے سارے بچوں کے حضور دے بچپن دا رنگ چڑھ جاوے اگر دی حمیت نہ ہوندی تے رب قرآن چ بار بار یادیاں اداواں تے محبوب دے بچپن تے جوانی تے لعمرک انہم لفی سکرتہم یعمہون نبی پاک دے بڑھے پہ تک دی اللہ ذکر نہ فرمادا ادی کو حمیت ہے تے رب نے قرآن چ نازل آیتاں فرمائیاں نا سنیے بچپن رسول 12 ربیع الاول دی رات سیدہ آمینہ فرماندیاں میں گھر وچ کلی ساں کیونکہ دیوار کعبہ شکستہ ہو گئی تے نبی کریم دے دادا جان اپنے پترہ نو نال لے کے نبی پاک دے تایا حارس نو نال لے کے آپ دے چچیاں نو لے کے تے دیوار کعبہ بنا رہے کیونکہ کعبے دے متولی نے نا تے اینا سمجھے آج کہ گھر وچ بہو کلی ہے تے مرد سارے باہر نہیں گھر کیڑا دور سی جنہ زیارت کی تھی انہوں نے پتہ ہے جنہ نہیں ویکھیا رب سارے دے نصیبہ چا ہر سال سے بار بار کرے انہاں ویکھیا کہ جدو کعبے دے دروازے چوں نکلیے تے سامنے وہ مکان ہے جدے چ میرے نبی دی ولادت ہوئی انج کہو آ عبداللہ تے آ بیت اللہ گھمانڈ ہے نا کعبے دا سامنے نبی پاک دے دادا جان دیواری کعبہ بنا رہے تے سیدہ آمینہ فرما دیا میں گھر وچ کلیاں آپ فرما دیا میں نے انجھ لگا بچے دیا ہوندہ ویلا ہو گیا ہے فرما دیا نے مرد کی دیا اللہ دنیا دیا میں عورت بھی ہو گئی تے بچے دی ولادت پہلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا یا اللہ تیرے نبی دی ماں آج میری خدمت آواز دے کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چلا میں کدیاں عورتیں اندر آ گئی ہوں میں پوچھنی آنی تسی کون ہو سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بی بی حوا آئی ہوں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ ہوں چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم میں پوچھنی آنی کدھر آئی ہوں کہن لگی مقدرات ناود کرنی ہوں محمدیاں دائیاں بن کے آیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اس ماں دی عظمت نو بے شمار سلام کریو جدی خدمت لی نبیاں دیاں ماما آ جان سائیں سردار فیصل آباد عاشق رسول شاعر اہل بیت رسول سنیاں دا شاعر انہیں بیکھا نا جدو کہ میرے نبی دی ماں دی خدمت لی عیسیٰ دی ماں آ گئی اماں حوائے آ گئی حضرت بی بی سارا نبیاں دیاں ماں تے سائیں سردار بول کے کہندے سارا پاک مریم جنہوں اپنی امی نال پیارے بولے سبحان اللہ کہ تیری میری ماں نے اس ویلے تک جنت نہیں جانا جب تک اس ماں دے پتر دی اجازت نہیں ہونی سارا پاک مریم سارا پاک مریم پاک آسیہ تھی شان آمینہ پاک دی بد گئی ہے یہ تو بد سردار اور کیا تھا لال نو عرشاں تے صد پئیے یہ تو بد سردار اور کیا تھا
لال نو عرشاں تے سد